تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔وقت دی نزاکت نو ویدیا ہویا شیڈول نو تبدیل کرن دی جسارت کرتا پیا، جے تو مٹی گو نہیں سکدا واہ تے محل کھلو نہیں سکدا، جے تو مٹی گو نہیں سکدا واہ تے محل کھلو نہیں سکدا، پتر بھاویں 10 فٹ ہووے بڑا پیو تو ہو نہیں سکدا، پتر بھاویں 10 فٹ ہووے بڑا پیو تو ہو نہیں سکدا، اور تانوں جے جاگیراں لے دتیاں تہاڈے اجو کچھ نہیں لگدے، ماں ٹر گئی وطن حقیقی تے خوں ماروت چھڈ کے وگدے، اور بوا پیو نوں ہور وکھائیندے ہو دے چار مہینے پے تکدے، اس چھیاں نوں کلے سانبیا ہائی تساں اک نوں ہی سانب نہیں سکدے، اور تیری رال جا ڈگڑی اودے منہ دے وچ ماں کدا چھڑکیں دی ہائی، توں کئی واری سر دے وال چپٹنے کدا مارو چھڑکیں دی ہائی، اور جیندے منہ وچ اج جراثیم توں جاتے، جیندے منہ وچ اج جراثیم توں جاتے، تینوں روز چومیں دی ہائی، تینوں دادا جھوٹ وی کچھ نہ یادی جنا چت کے دیندی ہائی، اور تیرا پتر جے تیری چھولی چوں تیرے منہ تے پیر چا مارے، خوش ہو کے ماروت چوم لینے تینوں لگنے ٹھیر پیارے، اور لگا پیو دا پیر ای چولے تے آ کیتے نی غلط بلارے، تیرے پیر اس بڈڑے چوم چوم کے کئی واری ہوٹ بیٹھا رے، اور ساری عمر وکانا پیٹ دکھاتے، ساری عمر وکانا پیٹ دکھاتے، تی خاطر وک نہ سکیا، کیتی آن دیاری خوہ دے وچ جھٹ مار اچک نہ سکیا، اور شودا تی دے داج نو لوندا ہائی، شودا تی دے داج نو لوندا ہائی، لا اپنی سک نہ سکیا، کد ڈٹھی مارو تو جند لائے گئی کار پوری ہک نہ سکیا، اور سنیے گھر چ راج آئی گربندا تائی ہک انمولی اڑ گئی، ان موڑ جے گھرو دی منگنی ہوئی او کائی نہ بولی اڑ گئی، اور کچھ رقم دے مارو تو گھاٹے تو کچھ رقم دے مارو تھ گھاٹے توں او دے نک دی کولی اڑ گئی، ایویں تولا گھٹ ای سونے دا شودی دین دی ڈولی اڑ گئی، اور آئی جدن برات تزے تو گئی، ہائے قسمت پٹھیاں کر گئی، میں تا گن کے شائے نال شائے لئی سا گل سن کے شودی ڈر گئی، اور او دے گھر تا مارو تھ آنا ہی نا، ماں منگ دی گھر تو کر گئی، اونوں پنیا شہر چو خیر نہ ڈئی تھی سکدی سکدی مر گئی، اور ایک اجڑی لاش تیا دی رہی آ مل لے تے دی بھینا میں جیندے ہل دے لبج رک گئے ہن جیتھو ہوندا کوئی نو بھینا میں، اور میری بارت پوری کر کے بن ہکا حسرت تیری دینا میں، اٹھی ویر میرا مینو گل لا لائے تیرے سگن دے لاگ دی سینا میں، اور آخری دوڑا آخری دوڑا وقت دی نزاکت انجی ہے کہ زورا وار کوئی ماروت زمانے دا بندہ بندا ہے آخر ہٹ کے، زورا بار کوئی ماروت زمانے دا بندہ بندا ہے آخر ہٹ کے،
ਦਾ ਬਾਂਧਾ ਹੈ ਕਈ ਦੇ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਉਹਦਾ ਯਾਰ ਉੱਠੀਦਾ ਹੈ ਖੱਟ ਕੇ ਔਰ ਉਦਾਂ ਸੱਟੀ ਹੋਈ ਥੁੱਕ ਨੂੰ ਜਬ ਚੱਟ ਲਈ ਉਦਾਂ ਸੱਟੀ ਹੋਈ ਥੁੱਕ ਨੂੰ ਜਬ ਚੱਟ ਲਈ ਜਦਾਂ ਆਪ ਉਹ ਆਖੀ ਸੱਟ ਕੇ ਬੱਖੀ ਮੁਲਖ ਨੂੰ ਢੇਰ ਚਟਾਇਆ ਹੈ ਸੱਟੀ ਹੋਈ ਥੁੱਕ ਨੂੰ ਚੱਟ ਕੇ